جانے ویکھو نبی پاک دا صحابی ہے جسم تے تیر لگ دے جا رہے نے پر قیام دی حالت اندر ہی ہے نماز وچ قرآن ہی پڑھ دے جا رہے نے ایسے واسطے رب دا قرآن بول اٹھے آئے والذین یبیتون لربہم سجدا وقیاما میرے نبی دے صحابہ نو دیکھیں گا حضرات پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دا شوق عبادت دیکھیے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دا ذوق عبادت دیکھیے حضرات جسم تے تیر لگ رہے ہے نبی پاک دا صحابی نماز دا سلام نہیں پھر رہا حضرات ایتے وجہ ہے اللہ پاک نے صحابہ نو مقام عطا فرمایا صحابہ نو بلندیاں عطا فرمایا تو دیکھیں گا پیارے پیغمبر دے صحابہ نو کدی میدان احد اندر دیکھیں گا تو دیکھیں گا پیارے پیغمبر دے صحابہ نو کدی بدر دے میدان اندر دیکھیں گا تو دیکھیں گا نبی پاک دے صحابہ نو کدی حالت نماز اندر دیکھیں گا تو دیکھیں گا نبی پاک دے صحابہ نو کدی رکوع اندر دیکھیں گا کدی پیارے پیغمبر دے صحابہ سجدے دی حالت اندر نظر آن گے کدے پیارے پیغمبر دے صحابہ قرآن دی تلاوت کر دے نظر آن گے کدے پیارے پیغمبر دے صحابہ صدقہ خیرات کر دے نظر آن گے کدے پیارے پیغمبر دے صحابہ زکوٰۃ ادا کر دے نظر آن گے کدے پیارے پیغمبر دے صحابہ حج بیت اللہ کر دے نظر آن گے کدے پیارے پیغمبر دے صحابہ وضو کر دے نظر آن گے کدے پیارے پیغمبر دے صحابہ اپنے گھوڑے تے سوار ہو کے دشمن دا مقابلہ کر دے نظر آن گے حضرات اللہ نے ایویں جناب پیغمبر علیہ السلام دے صحابہ نو مقام عطا نہیں فرمایا حضرات پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دا شوق عبادت ہے ذوق عبادت ہے آج میں تے تم بھی اپنے گریبان اندر نظر ڈالیے صحابہ دی سیرت سن کے جائیے میرے تیرے اندر کتنا کو عبادت دا شوق رہ گیا ہے میرے تیرے اندر کتنا کو عبادت دا ذوق رہ گیا ہے میرے تیرے اندر کتنا کو نماز اندر کھڑیاں ہو کے رب نال باتاں کرن دا شوق رہ گیا ہے حضرات نبی پاک دے صحابہ دی سیرت سنیے آج میرا تیرا دل تڑپ اٹھے کہ جناب اسی نماز اندر کھڑیاں ہو کے زیادہ تو زیادہ قرآن دی تلاوت کران گے سجدے اندر بہ کے رب کو زیادہ تو زیادہ معافیاں منگاں گے اے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دی سیرت آئیے ایسے واسطے رب دا قرآن بولیا اللہ فرماندے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے لوگوں صحابہ دا شوق عبادت کیے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دا ذوق عبادت کیے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ ہجے نوجوانی دی عمر تے مسجد اندر ہی لیٹ جاندے نے مسجد اندر ہی آرام کر دے نے زیادہ وقت مسجد اندر ہی گزار دینے حضرات کیسا نوجوان ہے جدیاں جوانیاں گزر رہیاں نے مسجد اندر گزر رہیاں نے آج دے نوجوان تو اپنی جوانی تے نظراں دورا تیریاں جوانیاں گزرن تے کلب اندر تیریاں جوانیاں گزرن تے ڈانس اندر تیریاں جوانیاں گزرن تے ٹک ٹاکا بناؤں دے گزر جان اے پیارے پیغمبر دے صحابہ نے جنہ دیاں جوانیاں گزر رہیاں نے مسلیاں تے گزر رہیاں نے جنہ دیاں جوانیاں گزر رہیاں نے مسجد اندر لیٹ کے گزر رہیاں نے جنہ دیاں جوانیاں گزر رہیاں نے رب دے رستے اندر گزر رہیاں نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آندے نے ہجے جوانی دی عمر ہے تے منو بڑا شوق ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا انداز ہوندا ہے اللہ دے پیغمبر نماز
فجر پڑھاندے حضرات کتنا حسین منظر ہوئے گا اللہ دے پیغمبر نماز پڑھاندے ہون گے تے پیچھے صحابہ اقتدام در نماز ادا کردے ہون گے نماز ادا کرن تو بعد اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنا رخ انور اپنے صحابہ دی طرف متوجہ کر لیا کر دے تے نبی پاک سلام فرمایا کر دے او میرے صحابی اگر کسی نو کوئی خواب آیا ہے اپنا خواب بیان کرو میں محمد پاک کو دیاں تعبیراں کرانگا حضرات سارے صحابہ کدے کوئی خواب بیان کردا ہے ایدی تعبیر کر دیتی جاندی ہے کدے کوئی خواب بیان کردا ہے ایدیاں تعبیراں کر دیتیاں جاندیاں نے تے جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آندے نے میرے دل اندر بڑا شوق پیدا ہو گیا کاش کہ منوں بھی کوئی خواب آئے میں بھی اپنا خواب نبی پاک نو سناواں تے نبی پاک میرے خواب دی تعبیر کر دے ون حضرات جناب عبداللہ دے نے مینوں اس تو پہلے کدے خواب ہی نہیں آیا میں مسجد اندر ہی لیٹیاں حضرات مسجد اندر لیٹیاں جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نو خواب آ جاندا ہے خواب اندر کی ویندے نے دو نوجوان